إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. قال النبي صلى الله عليه وسلم من صلى علي مرة فتح الله له بابا من العافية. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاکرین والحمد للہ رب العالمین. بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلوا علیہ وآلہ. محبت دینا درود پاپا والے بن پڑھیے. صاحبان محبت، دوستان معظم، بزرگوں اور نوجوان ساتھیوں، جمادی الاولیٰ دی اج 19 تاریخ ہے. پیارے نبی دے پیارے دیوانیوں، شمع رسالت دے پروانیوں، اللہ رب العالمین نے سورہ احزاب دی اندر پیارے نبی دی ذات دے درود و سلام دے بارے ارشاد فرمایا. اس مالک کائنات نے نماز دا حکم دیتا، روزے دا حکم دیتا، بے نیاز ادا نہیں کردا، لیکن درود پاک یہو جہا وظیفہ ہے جڑا خود خدا بھی ادا فرماؤندا ہے. کملی والے آقا امام الانبیاء علیہ السلام دی ذات سرکار نے اعلان فرمایا، پیارے نبی دا پیارا سچا فرمانے، تمام مکاتب فکر دے علماء اس حدیث نو پڑھ دے بھی نے تے نالے پڑھاؤں دے بھی نے. کملی والے آقا نے اعلان کیتا، سید عالم امام الانبیاء نے فرمایا، من صلی علی مرتا فتح اللہ لہ بابا من العافیہ.
کملی والے آقا دا فرمان ہے، جنہیں ایک واری درود پاک پڑھیا، فرمایا اللہ دے تے رحمت دے دروازے کشادہ فرماتا ہے۔ جناب سیدنا حضرت جابر رضی اللہ تعالی اچھوانا لکھو رضی اللہ تعالی عنہ، کہ کملی والے دا او غلام ہے، آپ فرماؤں دینے کہ میرے آقا نعمت دی بارگاہ وچ ایک صحابی آئے۔ توجہ فرمانا حضرات، صحابی حاضر ہویا، انہیں نماز ادا کی تھی، کہ نماز پڑھ کے جلدی نال دعا منگ کے جان لگیا، تے سرکار فرمایا صبر کر، فرمایا تیری نماز دی قبولیت تد ہوندی کہ جد میری ذات تے تو درود پاک پڑھدا۔ سرکار دی بارگاہ ایک ہو صحابی آئے، اے دے راوی بھی حضرت جابر ابن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ نے۔ آپ فرماتے نے کہ کملی والے آقا امام الانبیاء غیب دان نبی زندہ و جاوید نبی نور نلا نور نبی مختار کل نبی امام الانبیاء دی ذات نے اعلان کیتا، سرکار دی بارگاہ دی اندر ایک سوا سائل آیا، انہیں عرض کیتی کملی والے آقا میرے ماں باپ قربان ہو جان، حضور میرے گھر دی اندر تنگی بڑی ہے، اے کملی والے آقا کوئی عمل میں نو دسو میری تنگی دور ہو جائے۔ دریائے رحمت جوش دی اندر آیا، فرمایا جدوں گھر جایا کرتے میری ذات درود پاک پڑھیا کر، نالے سورہ اخلاص پڑھیا کر، تے صحابی بھی اگے ہو، صحابی میرے نبی دا غلام ہے، تے دیوانہ نبی پاک دا حضور دی بارگاہ بھی چارج کر لگیا، اے کملی والے آقا کیڑا درود پاک پڑھا؟ آؤ محبت والے ہو، میرے تے تیرے پیارے نبی نے اعلان کیتا، فرمایا پڑھیا کر السلام علیکم ایھا النبی ورحمت اللہ وبرکاتہ۔ تمام علماء دا ذمہ وارا سچی حدیث سے پاکے کہ صحابی رسول جگیا بھی نہیں، فرمایا میری ذات درود پاک پڑھ کے نالے پڑھیا کر قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ صحابی فرماؤں دینے 3 دن دے بعد او نبی پاک دا غلام مڑ کے پھر حاضر ہویا، عرض کردہ کملی والے آقا میرے ماں باپ قربان ہو جان، حضور ان تے مال انہا ہو گیا ہے سنبھالیا نہیں جاندہ، حضور چھڑ دیا، فرمایا تو چھڑے گا کم پیچھے ہو جانا ہے، عرض کردہ سونیا پھر کی کرا، فرمایا جب تک زندگی ہے تو پردہ رہا، رب رحمت دی بارش عطا فرماؤں رہے گا۔ سرکار دو مٹھی دات درود پاکی پوچھنا ہوئے حضرت علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ تو پوچھو، تفسیر روح المعانی دی اندر حدیث واقعہ نقل کر دینے، آپ فرماؤں دینے کہ باپ بیٹا کوئے حرم ول چلے، مکہ معظمہ ول چلے، حرمین طیبین دی تیاری واسطے چلے کہ اسی چلیے او دے مالک دی بارگاہ وچ حج کریے۔ باپ نے بیٹے نو آکھیا، بیٹے نے باپ نو آکھیا ابا جی حج دا موسم آ گیا ہے، میرا جی کردہ ہے ابا جی سائت عمل ہو جائے، قرآن جے میں فرماؤں دے وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ،
اچھی اور اللہ کو سبحان اللہ. اے ابا جی میرا جی کردہ ہے حج بیت اللہ ادا کریے. باپ دی اکھاں وچوں نیر آ گئے نے. بیٹا چلو تیاری کرو. باپ بیٹا تیار ہو گئے نے. محبت دے نال چلدیاں چلدیاں پیار دے رستے دے نال اج راہ دی اندر آئے نے. تے باپ دی طبیعت ذرا بگڑ گئی. او باپ دے چہرے ول پیا ویکھے. باپ نو محبت دے نال مٹھیاں پیا پرے. تھوڑی دیر گزری باپ اس چیز دا مستاق ہویا جدے بارے قرآن کریم اعلان فرماندا ہے. اللہ فرماندا ہے کل نفس ذائقۃ الموت. او جدو موت دا ذائقہ انہیں چکھیا اج ویکھیا تے باپ نو اپنی آغوش دی اندر لے کے بہ گیا. او باپ نو ویکھدارے اکھاں وچوں نیر آ گئے نے. گریو زاری زیادہ ہو گئی. تھوڑی دیر گزری پھر ویکھیا انہیں باپ دے رخ انور نو محبت دے نال ویکھدیاں ویکھدیاں او کہن لگیا میں تکیا میرے باپ دا چہرہ پیا بدلدا ہے. میرے باپ دی رنگت تبدیل ہو گئی ہے. میرے باپ دی شکل تبدیل ہو گئی. میری اکھاں وچوں نیر آ گئے نے. گریو زاری زیادہ ہو گئی. اج میری ذات نو ہور کچھ نہیں لبیا. کوئی نال علاقے والے بھی نہیں, پانی بھی نہیں میں باپ نو غسل دیواں. کوئی سامان بھی نہیں میں باپ نو کفن دیواں. کوئی آدمی بھی نہیں میں باپ دا جنازہ پڑھاواں. اج او دی اکھاں وچوں نیر آ گئے نے. او ویکھ کے کہندے ہور تے میری طبیعت تے کچھ نہیں بنیا. میرے دل نے فیصلہ کیتا او بیلیا گھبراوندا کیویں, ذرا مصطفیٰ دی رات نو یاد تے کر. میرے آقا دی رات نو یاد تے کر. محبت دے نال میں تے انج آکھنا انہیں درود پاک پڑھے آونا ہے جویں محبت دے نال میں پڑھدا رہنا مل کے پڑھے آجے. انہیں پڑھے انہیں صلاۃ اللہ سلام اللہ علیکہ یا رسول اللہ. بولیے صلاۃ اللہ علیکہ یا رسول اللہ. صلاۃ اللہ سنگو نہیں اچھی وانا ذوق نال محبت نہ مل کے آکھو صلاۃ اللہ سلام اللہ علیکہ یا رسول اللہ. صلاۃ اللہ سلام اللہ علیکہ یا حبیب اللہ. آگ دے تھوڑی دیر گزری کہ میرے سامنے چند سواریاں آ گئیاں نے. او 5 سواریاں میرے سامنے آئیاں. واری واری اترے. پہلے آن والی سواری والا جنیاں زلفاں بھی سونیاں نے, جدے نین بھی سونے. او بعد ہی اترے نے. سدھا میرے باپ دے قریب آئے. آندیاں میرے باپ دے چہرے تو پردہ ہٹایا. آندیاں میرے باپ دے چہرے تے ہاتھ پھیرے آنے. او جویں ہاتھ پھردا گیا میرے باپ دا چہرہ نور نلا نور ہوندا گیا. او جاؤندیاں باقی مینوں فرماؤن لگے بیٹا گھبرا نہیں, ہونے قافلہ آن والا ہے. اس قافلے نے آ کے تیرے باپ نو غسل بھی دینا ہے. تیرے باپ دا جنازہ بھی پڑھن گے, اتھے دفن کریں. پھر تو سدھا مکہ معظمہ دی وادی وچ آ جائیں.
او جان لگے میری اکھاں وچوں نیر آئے، میں دامن پھڑیا، میں کیا مشکل ویلے آن والے کون ہوندے ہو؟ توجہ کرو حضرات، مدینہ مسجد اورنگزیب والے اور توجہ فرماؤ، میں عرض کی تھی میری مشکل دی گھڑی وچ آن والے ہو کون ہوندے ہو؟ مینوں ویکھ کے پہ فرماندے نے او بلان والے اج جنوں بلایا ہی میں اوہی تیرا نبی ہاں، میں اوہی تیرا نبی ہاں۔ اعلی حضرت عظیم البرکت فاضل مجدد دین و ملت اعلی حضرت فرماندے نے فریاد امتی جو کرے، اعلی حضرت بولے فریاد امتی جو کرے حال زار میں، فریاد امتی جو کرے حال زار میں، ممکن نہیں کہ خیر البشر کو خبر نہ ہو۔ فرمایا تو میرے آقا دی ذات تے درود پاک پڑھ کے پکارتے صحیح۔ اج میں مکہ معظمہ دی وادی وچ آیا، علامہ اسماعیل حقی فرماندے نے او بھی مکہ شریف میں بھی مکہ شریف، ہر کسے دی زبان تے جاری ہویا، توجہ حضرات، ہر کسے دی زبان تے جاری ہے، اے پڑھتے نے لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک۔ محبت نال کسے دی زبان تے جاری ہے، او پیا پڑھدا ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ میں حیران، انہیں طواف کعبہ کیتا، مقام ابراہیم تے آیا، جدو مقام ابراہیم تو چل کے صفا تے اروا دی پہاڑی وال آیا، او پہاڑیاں جے دے بارے اللہ دا قرآن بولے، اللہ دا قرآن اعلان کردا ان الصفا والمروہ من شعائر اللہ، اچھے والا کو سبحان اللہ۔ محبت والے میں تے دلی دعا دینا، یا اللہ جیڑا قرآن کریم سن کے اچھی آواز نہ سبحان اللہ کھے، مولا او دے دین اور دنیا دونوں بہتر فرمائیں، الہی او دی زندگی اسلام تے ہوئے خاتمہ ایمان تے فرمائیں۔ اج نبی پاک دا غلام آپ فرماندے نے صفا مروہ دوڑیا، او اگے اگے میں یار پیچھے پیچھے، علامہ اسماعیل حقی بولے، فرمایا اونے بعد نفلاں پڑھیاں نے، میں بھی نفلاں پڑھیاں نے، میں او دے قریب ہویا، میں کہ یار سمجھ نہیں آوندی، ہر مقام دی علیحدہ علیحدہ دعا ہے، لیکن تو ہر مقام تے میرے نبی دی ذات تے درود پاک پیا پڑھدا ہے۔ بیلیا میں منکر نہیں، پر دس سے صحیح مسنون دعاواں نے او پڑھ ویکھ کے کہندا سونیو چنگے بلے عالم معلوم ہوندے ہو، میں جاندا نہیں تانوں،
پر جنہ مینوں فائدہ درود پاک نے دیتا انہیں کسے چیز نے دیتا بھی نہیں. میں کہ ہویا کی انہیں پورا واقعہ بیان کیتا. ایویں میں چلیا باپ دے کٹھے میرا باپ وصال کر گیا تے تھوڑی دیر میں درود پاک پڑھیا تے سونے دی آمد ہو گئی. پر میں کون آیا سی یہ دے بارے بزرگاں فرمایا کسی آکھیا خوبصورت کہ تھوڑی دیر ہوئی کیا تے کالیا زلفاں والا او نظر کرم جد اس نے کی تے کر گیا نور اجالا. آپ فرماؤ دینے میری اکھاں وچ اتھرو آئے. میں کہ بیلیا واقعی سچ گال لے. میں او دے سامنے حدیث مصطفیٰ بیان کی تھی. ساڑھے سامنے کوئی گل ہوئے تے اسی تے ہنسی مذاق کے ٹال دینے نا, اسی تے مخال کر کے انہوں ٹڑکا دینے. لیکن او پیارے عالم دین سن, او دا مذاق نہیں کیتا بلکہ مصطفیٰ دی حدیث بیان کی تھی. ارے دعا منگی کرو, دعائے منگو یا اللہ سانو پیارے نبی دیاں احادیث یاد کرن دی توفیق عطا فرما. آمین آکھو اچھی آواز نہ. بہت بڑا انعام ہے جیویں کہ حضرت علامہ مولانا سردار احمد صاحب محدث آدم فنا فی الرسول علامہ سردار احمد صاحب کو لکھ بیلی آیا مولوی جی درود ابراہیمی افضل درود ہے یہ تسی بعد جڑے ولایتی درود پڑھ دیو چنگا نہیں, اصلی درود پڑھو. آپ حدیث پاک پہ پڑھاؤں دے سن. فرمایا مولوی جی حدیث ہوندی ہے؟ ہاں جی میں پڑھیا لکھاں. فرمایا اے حدیث پاک کے ذرا انہوں پڑھتے صحیح. توجہ کرو حضرات. انہیں بڑے آکھیں لگے قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. اچھے والا لکھو سبحان اللہ. حضرت فرمایا پھر پڑھ. انہیں پھر پڑھیا. آپ نے فرمایا نہیں یار ایک باری پھر پڑھ. جدوں انہیں پھر پڑھیا فرمایا جیڑا صلی اللہ علیہ وآلہ وسلم پیا پڑھنا ہے اے درود ولایتی ہے یا دیسی ہے؟ اے ولایتی ہے یا دیسی ہے؟ میں نے دس دے صحیح نا. کہتے جی یہ بھی درود ہے. فرمایا عقل دے انیا جی میں او درود ہے ہر پیارے نبی دا ذکر جے دے وچ سونے الفاظ ہون او بھی درود ہے, او دا بھی کوئی منع کوئی نہیں. محبت والیو کعبے دا ایک امام سی مولانا عبدالعزیز کعبے دا امام اول پھر بعد گنبد خضرا دا امام بھی بنیا. میں انہاں دی زبان وچ ایک جملہ سنیا بڑا مزیدار ہے. وہ جدوں بھی خطبہ پڑھ دے سن نا پہلے میرے نبی دی ذات تے درود پاک پڑھتے. درود پاک ہی پہلے خطبے دو آغاز. جمعہ دا خطبہ ہے تے پہلے درود, دوجا خطبہ ہے تے پہلے درود, آخر درود. او پڑھ دیوں دے سن اللہم صلی علی سیدنا و مولانا محمد صاحب الوجہ الانور و جمیل اظہر. درود بھی پڑھ دے تے روندے بھی بڑے سن. میں ایک دن پوچھیا میں کہ مولانا درود جمعے دے خطبے وچ درود پڑھ دیو رون دیو. میں ویکھ کے آکھدے نے مولوی جی جنہ اس درود نے مینوں فائدہ دیتا کسی ہور نے فائدہ ملیا بھی نہیں.
درود پاک دا عادی تے بن. اس بات تے علماء نے مصطفیٰ تے آقا دی ذات تے ہر ویلے درود پاک پڑھدے نے. حضرت سیدنا ابی بن کعب سبق رضی اللہ تعالی کچھ بولو. حضرت نے جو حدیث بیان کی تھی میں وہی بیان کرنا. توجہ فرماؤ حضرات. اور شومی قسمت ہے کہ ٹائم دی قلت ہوندی ہے. تسی حضرات بھی شہنشاہ ہو, شہنشاہیت دا لباس اوڑیا. تسی بھی تسی آکھے حاجی جی ٹل لا لو جیویں کہو, اسی اوویں کھڑے ہاں, اسی پورے ٹائم تے آنا ہے. لیکن خدا را خدا تانوں میرے کٹھے گنبد خضرا دا سفر کرائے. اللہ کرے اتھے جائیے تے پھر نبی پاک دا فرمان ویکھیے. او مدینے پاک دے لوگ ہون یا مکے شریف دے لوگ ہیں جنہاں حاجی عمرہ کیتا انہاں تو پوچھو انہاں نو قسم دیو او آکھن گے یار اجے 10 نہیں وجدی اسی تکیا ہے حرم مصطفیٰ ہوئے یا حرم خدا ہوئے دوویں بھرے ہوندے نے. ہر پاسوں ذکر خدا اور ذکر مصطفیٰ ہے. آقا دی بارگاہ میں حضرت ابی ابن کعب اللہ اے میرے نبی دا لاڈلا صحابی ہے. حضور دا کون ہے بولو. جی میں کسے نو کسے تے ناد ہوندا ہے. حاجی بشیر صاحب نو میرے تے ناد مینوں انہاں تے, مخدوم صاحب نو میرے تے ناد مینوں انہاں تے ناد, تانوں میرے تے ناد مینوں. اسی جی حاجی جی کو لے گل منوا کے رواں گے. میں بھی آکھنا میں بھی گل منوا کے رہنی ہے. ای حضرت ابی ابن کعب بارگاہ مصطفیٰ بھی جدوں آندے تے صحابہ کہندے ابی ابن کعب یار حضور کولو ساڈی گل تے پوری کرا دینا. تے سرکار نے انج ویکھیا فرمایا ابی ابن کعب اج خیر سوچدا کی ہے. عرض کیتی کملی والے آقا اے کائنات دے بالی میں تواڈی ذات تے درود پاک پڑھدا 1/8 حصہ حضور انہا کافی ہے. میرے نبی دا دریائے رحمت جوش چایا, دریائے محبت جوش چایا. فرمایا ابی ابن کعب انہوں ہور اضافہ کر. کچھ بولو ہور کی کر بولو. اسی تے جمعے دے بعد جدو سلام پڑھنے نے لوگ حاجی جی بس ایک کوئی شعر پڑھیا کرو تھک جانیا. کاش کہ تو درود پاک دے اندر ذرا محبت نہ کھلوتے صحیح. اسی تے درود پاک دو سلام ہوندے ہولے ہولے یا نبی مصطفیٰ انج نہیں. حضور دی ذات نال محبت ہے پھر گونج پا کے پڑھیا کر. بلکہ علماء فرماؤندے نے مینوں یاد ہے حضور قبلہ صاحبزادہ زیوالا شان حضرت صاحبزادہ سید افتخار الحسن شاہ صاحب زیدی رحمت اللہ علیہ فیصل آباد والے آپ فرماؤندے سن بیلیو درود پاک پڑھیا کرو سلام پڑھیا کرو. تو انج نہیں فرمایا جدو درود پاک پڑھیا تے فرمایا اڈیاں پا کے پڑھیا کرو. اور جتنا زیادہ لڈیاں پاؤ گے اتنا مالک زیادہ راضی ہوئے گا. سیدنا ابی ابن کعب رضی اللہ تعالیٰ عنہ دی رات نے عرض کی تھی حضور میں 1/4 حصہ کافی ہے. فرمایا ابی اور ودا. حضور 1/2 فرمایا اور ودا. حضور میں ہر ویلے تواڈی ذات تے درود بھی پڑھا گا نال کم بھی کراں گا. نبی پاک نے یہ نہیں فرمایا نہیں کام بھی کر چلو تھوڑا کر دے. نہیں ابی تو زیادہ کر. جی میں ساڑی مثال کسی کہنے یار ہاتھ کار وال ہوئے دل یار وال ہوئے. کام بھی کردہ رہے سونے دی ذات تے درود پاک بھی پڑھدا رہے. محبت دے نال پیار والے ہو ہر چیز بنا گزارا ہو سکتا ہے پر درود پاک بغیر گزارا ہو سکتا. اسے بات میں عرض کردہ رہنا ہو دیا ضرباں لائی جا ہو دیا
ہو دیا ضربہ جم من دیار منائی جا ہو دیا ضربہ جم من دیار منائی جا تینو ایکو کم دی میں گل دساں تینو ایکو کم دی میں گل دساں سونے تے درود پوچھ آخری بات ایک آدمی تھا بڑا مقروض ہو گیا ویک کی کہندا عدالت چایا عادل نے آکھیا 3 مہینے دا 1 مہینے دا ٹائم ہے یہ ادھار اتار اگر نہ اتاریا تے سزا ہوئے گی انہیں مزدوری کرن تو بجائے اللہ دے گھر وچ بیٹھ کے مصطفیٰ دی ذات تے درود پاک پڑھنا شروع کیتا درود پاک پڑھدا رہیا 27 دن گزر گئے قسمت دا ستارہ بلند ہو گیا میرے آقا دی زیارت ہوئی فرمایا جا وزیر کول جا انہوں میرے سلام دے انہوں آکھ نبی پاک نے سلام دیتے نے تو مینوں 3000 دے وہ پوچھے نا کوئی نشانی انہوں آکھی آقا فرماؤ دینے روزانہ فجر دی نماز تو بعد میری ذات تے تو 5000 واری درود پڑھ دے میں نبی خود سننا وہ باس وزیر کو لایا دروازہ کھٹکان میں سائلہ وزیر جی میں 3000 روپیہ دیو انہیں کہ کیڑی چیز دا انہیں میرے آقا نے فرمایا انہیں کہ کوئی نشانی انہیں کہ تو ہون پیا پوچھنا ہے میرا نبی پہلے دس گئے نے تو روزانہ سویر دی نماز دے بعد 5000 واری درود پاک پڑھنا ہے اس وزیر دی اکھاں وچوں نیر آئے انہیں آکھیا یار 3 او بھی لے 3 کاروبار دے بھی لے 3 بچیاں دی بھی لے جدوں ضرورت پوے میرے کول پھر آمی میرے نبی دا میں پیغام سنا دے گا عدالت وچ آیا عادل جی اے لاؤ 3000 انہیں آکھیا تو تے غریب آدمی ہے کتھوں لے ہیں انہیں واقعہ بیان کیتا عادل کہندا کھلو جا ہن او کلا شامل نہ ہوئے لے اے 3000 میری طرفوں دے دے 3000 تو اپنے کاروبار دا لے لے او جینے لینا سی او ویکھ کے کہندا عادل جی انج نہیں میں 3 معاف کیتے 3 ہور دینا انہوں آکھو میرے نبی دی بارگاہ وچ میرا بھی سلام عرض کرتا رہا یہ درود پاک دی برکت اس واسطے اہل سنت دا عقیدہ یارو کہ صدائیں درودوں کی آتی رہیں گی اور صدائیں درودوں کی آتی رہیں گی جنہیں سن کے دل شاد ہوتا رہے گا خدا اہل سنت کو آبادی رکھے محمد کا میلاد ہوتا یار زندہ صحبت باقی وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.